ہو آلہ ہمارا نبی سب سے اولا ہو آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی ملک کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی تاجداروں کا آقا تاجداروں کا آقا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی سب سے اولا ہو آلہ ہمارا نبی اللہ نے فرمایا نبیو اولا بالمؤمنین نبی مومنہ دیاں جانا تو میں زیادہ قریب ہے اللہ تعالیٰ دی شان ہے اللہ فرماندہ نحنو اقرب الیہ من حبل الورید اللہ بندے دی شارک تو میں زیادہ قریب ہے اللہ بندے دی شارک تو میں زیادہ قریب ہے اللہ تعالیٰ خود فرماندہ ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيب میرے سونیا محبوبہ اے میرے بندے میرے بارے وچ آ کے تواڈے کولوں سوال کردے نے اللہ کتھے وے اللہ کتھے وے اللہ کتھے وے محبوبہ کہہ دیو انی قریب اللہ تواڈے قریب ہے اللہ تواڈے قریب ہے اللہ تواڈے قریب ہے مولا دی بارگاہ وچ التجا کیتی مولا تو کنا کو قریب ہے فرمایا نحنو اقرب الیہ من حبل الورید بندیا میں تیری شارک تو بھی زیادہ قریب ہاں مولا کنا کو قریب ہے آواز قدرت آندی ہے وفی انفسکم افلا تبصرون فرمایا بندیا میں تیرے اندر وسنا وا پر تینوں نظر نہیں آندا میں اکثر گل کرنا ہوندا وا اگر مصطفیٰ نو ویکھنا ہووے اکھ ابو بکر صدیق والی چاہیے اگر مصطفیٰ نو ویکھنا ہووے اکھ ابو بکر صدیق والی چاہیے اگر خدا نو ویکھنا ہووے اکھ مصطفیٰ والی چاہیے النبی اولا بالمؤمنین تے اللہ فرماندا میں تیرے نیڑے واں میں تیرے نیڑے واں میں تینوں نظر نہیں آوندا میں تینوں نظر نہیں آوندا وفی انفسکم میں تیرے اندر وسنا واں وفی انفسکم اے اللہ دی شان ہے اللہ بندیاں دی جار شارک تو بھی زیادہ قریب ہے اے نبی دی شان ہے کہ نبی مومنہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے ایتھے مسئلہ ایک اور سمجھو اگر اللہ تعالیٰ نو یا اللہ کہنا جائز ہے کیونکہ اللہ بندے دی شارک تو بھی زیادہ قریب ہے اگر اللہ نو یا اللہ کہنا جائز ہے کیونکہ اللہ بندے دی شارک تو بھی زیادہ قریب ہے پھر مصطفیٰ نو یا رسول اللہ کہنا بھی جائز ہے کیونکہ نبی جیڑا مومنہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے جیڑا قریب ہووے انہوں یا اللہ کیا جاندا ہے جیڑا قریب ہووے انہوں یا رسول اللہ کیا جاندا ہے اور یہ اللہ دا قرآن ہے اللہ خود فرماندا ہے کہ نحنو اقرب الیہ من حبل الورید اے بندیا میں تیری شارک تو بھی زیادہ قریب تے نبی دی شان کی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم میرا نبی مومنہ دیا جانا تو بھی زیادہ قریب ہے سبحان اللہ فرماؤ نبی دی شان سن کے بولیا کرو اللہ تعالیٰ بولن دی بھی توفیق عطا فرمائے فرمایا نبی اولا بالمؤمنین من انفسہم نبی مومنہ دیاں جانا تو میں زیادہ قریب ہے وازواجہ امہاتہم تے جیڑیاں نبی دیاں بیویاں نے مومنہ دیاں ماما نے نبی دیاں بیویاں مومنہ دیاں بولو بولو جڑا ماں دے شک کرے ہو بندہ ہی نہیں جڑا ماں دی ممتا دا انکار کرے ہو بندہ ہی نہیں جڑا ماں دی شان نہ مننے وہ بندہ ہی نہیں تے اللہ خود فرماندا ہے وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں تے پتہ لگا مومن ہوندا ہی ہووے
جڑا نبی دی بیوی نو مندا ہے مومن ہوندا ہی ہوے کہ جڑا نبی دیا بیویاں نو مندا وے با اختلاف روایات نبی دیا 9 بیویاں نبی دیا 11 بیویاں نبی دیا 13 بیویاں پر جیڑا مقام اور اعزاز رب کائنات نے حضرت خدیجہ نو عطا فرمایا کسے ہور نو نہیں عطا فرمایا عورتاں دے وچوں جن نے سب تو پہلا میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا وے وہ دا نام ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عورتاں دے وچوں جن نے سب تو پہلا میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا وہ دا نام ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت خدیجہ واقعہ عام الفیل تو 25 سال پہلا پیدا ہوئی واقعہ عام الفیل تو 25 سال پہلا پیدا ہوئی اور آپ دے والد نے آپ دا نام خدیجہ رکھیا 25 سال پہلا پیدا ہوئی تے والد نے آپ دا نام خدیجہ رکھیا تے آپ شروع تو پاک تے صاف بلکہ اس زمانہ جاہلیت وچ بھی لوکی آپ نو طاہرہ کہہ کے پکار دے زمانہ جاہلیت وچ جس طرح نبی پاک نو صادق تے امین کہہ کے پکار دے سن جڑے حضور پاک دی جان دے دشمن سن وہ بھی نبی پاک نو صادق تے امین کہہ کے پکار دے سن اسی طرح حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ نو طاہرہ کہہ کے پکار دے ہوتے سن زمانہ جاہلیت وچ بھی اور پھر آپ نے 2 شادیاں کیتیاں حضور پاک دے نکاح وچ آن تو پہلا آپ نے 2 شادیاں کیتیاں وہ دوویں جڑے شوہر نے آپ دے وصال فرما گئے دوویں شوہر آپ دے وصال فرما گئے اور انہاں دے وچوں اللہ نے آپ نو 3 اولاداں عطا فرمائیاں بعد وچ وہ تیناں نے حضور پاک دا کلمہ پڑھیا جدو حضور پاک نے اعلان نبوت فرمایا بعد وچ انہاں تیناں نے میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا وے اور پھر جدو حضور پاک دی غلامی وچ آئیاں نے تے پھر آپ نے سارا مال حضور پاک دے قدماں دے قربان فرما چھڑیا علماء فرماندے نے کتاباں وچ لکھیا کہ پورے قافلے دا سامان ایک پاسے جنہیں تاجر قافلے دے نال جاندے سن کاروبار کرن واسطے انہاں ساریاں دا سامان تجارت ایک پاسے تے حضرت خدیجہ کلی دا سامان ایک پاسے یعنی اتنا زیادہ آپ کو اللہ تعالیٰ نے مال و دولت عطا فرمایا پھر حضرت عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ نے ایک خواب بیان فرمایا کہ مومنہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں ایک خواب ویکھیا کہ آسماناں دا سورج چڑھیا تے میرا گھر روشن ہو گیا آسماناں دا سورج چڑھیا چمکیا وے تے میرا گھر روشن ہو گیا تے جدو میرا گھر روشن ہو گیا وے تے وہ دی روشنی پوری دنیا دے پھیل گئی گھر میرا روشن ہویا تے اس روشنی دی وجہ تو پوری دنیا جیڑی وہ روشن ہو گئی ہے آندے نے میں اس خواب دی تعبیر پوچھن واسطے ورقہ بن نوفل دے کول گئی تے جدو انہاں نے گل سنی تے فرمایا خدیجہ تینوں مبارک ہوے تو آن والے نبی دی بیوی بنن والی تو آن والے نبی دی آخری نبی آخر الزمان دی تو بیوی بنن والی ہے تے سب تو پہلا تینوں یہ شرف حاصل ہوئے گا کہ تو سب تو پہلا اس نبی دی بیوی کہلاؤ تینوں یہ شرف حاصل ہوئے گا اللہ اکبر کبیرہ اندر جدو حضرت خدیجہ نے گل سنی تے انہاں کے دل وچ حضور پاک دی محبت بڑھنا شروع ہو گئی پھر تعلق ہور قریب آئے حضرت خدیجہ نے حضور پاک کو اپنا سامان تجارت دے کے بھیجیا سامان تجارت دے کے بھیجیا تے اپنے غلام میسرہ نو بھی نال بھیجیا کہ انہاں دا نال دھیان رکھنے والے خیال کری کی کس طرح کاروبار کرتے ہیں تے جدو میسرہ نے حضور پاک دیا شاناں ویکھیاں تے حضور پاک دے کمالات ویکھے حضور پاک خیمے وچ بیٹھے ہوئے نے تے میسرہ سامان دے کول کھلوتا ہے ایک یہودی آیا انہیں سامان دا سودا کیتا انہیں آکھیا کنے دا کمبل دینا ہے انہیں آکھیا جی 30 درہم دا میں کمبل دینا انہیں آکھیا 30 دا تے ہے کوئی نہیں تے تو انہیں پیسے کیوں منگنا وے پیا اے جڑے اندر کعبے وچ بت لگی ہوئے نا تینوں اس بت دی بڑے بت دی قسم کھا کے کہہ کہ اس کمبل دی قیمت اتنی ہے وے کہ نہیں تے حضور پاک جلدی خیمے دے وچوں باہر آئے آپ نے فرمایا اج تک اساں کسے جھوٹے خدا دی قسم نہیں کھاتی
سبحان اللہ فرماؤ یار. اج تک اساں کسے جھوٹے خدا دی قسم نہیں کھادی. اج تک اساں کسے جھوٹے خدا دی قسم نہیں کھادی. جدو اس یہودی نے میرے آقا دا چہرہ ویکھیا تے بس ویندا ہی رہ گیا. انہیں آکھیا سونیا جویں تسی آکھو گے اسی اُنی مول لا دیا جنہ تسی مول لاندے ہو اسی اُنہ ہی مول لا دیاں گے. تے میسرا کولو نہ ہی رہا گیا. آندا اے مال دا مول نہیں لگدا پیا اے مصطفیٰ دے جمال دا مول لگدا دے پیا. کیونکہ جنہ نہیں ویکھیا او پہ کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے نہیں. او جنہ نہیں ویکھیا او پہ کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے نہیں. میسرا حیران پریشان ہو گیا. آندا اے مال دا مول نہیں لگدا پیا اے محمد دے حسن و جمال دا مول لگدا وے پیا. تے پھر جدو میسرا حضور پاک دے نال واپس آیا وے سامان فروخت کر کے حضور پاک دی بارگاہ وچ واپس آیا وے تے حضور پاک نو نال لے کے اپنی مالکن حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ وچ حاضر ہویا وے. پھر انہیں حضور پاک دیا شانہ بیان کیتیاں نے تے حضرت خدیجہ دے دل وچ حضور پاک دی محبت ہور پیدا ہو گئی ہے. پھر ہور تعلق قریب ہویا. پھر حضرت خدیجہ نے اپنے چاچا جی نو حضور پاک دی بارگاہ وچ بھیجیا تاکہ میں تواڈے پتیج حضور پاک دے نال میں نکاح کرن دا ارادہ رکھنی ہاں. تے حضور پاک نے فرمایا حضرت خدیجہ نے اگر اپنے چاچے نو میرے کول بھیجیا ہے تے میں بھی اپنے چاچے نو تیرے چاچے کول بھیجنا وا تاکہ دوویں مل کے گل بات طے کر لین. المختصر شادی ہو گئی نکاح ہو گیا. تے اللہ اکبر کبیرہ. حضرت ابو طالب نے حضرت خدیجہ الکبریٰ حضرت امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا خطبہ نکاح پڑھیا. پھر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ آپ نے یہ مقام حاصل ہے کہ نبی پاک دی ساری اولاد اللہ نے انہاں دے وچوں عطا فرمائی. حضور پاک دے 4 بیٹیاں نے تے 3 بیٹے نے. کنیاں بیٹیاں نے بولو سارے بولو اچھا کر کے بولو. حضور پاک دے کنیاں بیٹیاں نے 4 بیٹیاں نے تے 3 بیٹے. 4 بیٹیاں تے 3 بیٹے. 4 بیٹیاں اللہ نے حضرت خدیجہ دے وچوں عطا فرمائی تے 2 بیٹے حضرت خدیجہ دے وچوں عطا فرمائے. 4 بیٹیاں تے 2 بیٹے حضرت خدیجہ دے وچوں عطا فرمائے اور 1 بیٹا حضرت ماریا دے وچوں عطا فرمائے. تے جدوں لونڈی حضور پاک دی بارگاہ وچ پیغام لے کے جا رہی ہے کہ اللہ تعالیٰ نے حضور پاک نو بیٹی عطا فرمائی ہے. اللہ تعالیٰ نے حضور پاک نو بیٹی عطا فرمائی ہے تے وہ جلدی جلدی جا رہی ہے. تے راہ وچ ایک مکے دی عورت مل پئی تے انہیں وہ بی بی نے پوچھا کتل دوڑ دی جان رہی ہے. انہیں آکھیا مکے دے وچ حضور پاک نو اللہ تعالیٰ نے بیٹی عطا فرمائی تے میں حضور پاک نو مبارک دین واسطے جا رہی ہاں. وہ عورت حیران کہ نالے بیٹی تے نالے مبارک نالے بیٹی تے نالے مبارک کیونکہ مکے دے وچ عورت نو بچی نو پیدا زندہ ہوندیا دفن کیتا جاندا سی. بچی نو زندہ ہوندیا دفن کیتا جاندا سی. گل یاد آ گئی. حضور پاک دی بارگاہ وچ ایک بندہ آیا آندا سونے میں تہاڈا کلمہ تاں پڑھاں گا اگر میری بچی نو زندہ فرماؤ گے. میں بچپن وچ اپنی بچی نو زندہ دفن کر چھڑیا تے میں بڑا پریشان ہاں. اگر میری یہ گل تسی پوری فرما دیو گے تے میں تواڈے تے ایمان لے کے آ جاواں گا. تے میرے آقا نے فرمایا چل میں تیرے نال چلنا. حضور پاک اس بندے نو لے کے اس جگہ تے گئے جتھے انہیں اپنی بچی نو زندہ دفن کیتا سی. میرے آقا نے اس بچی دا نام لے کے پکاریا تے اس بچی نے قبر وچ آواز ماری لبیکا وسعدیکا یا رسول اللہ. اچھا کر کے بولو اچھا کر کے بولو اور اچھا کر کے بولو. وہ بچی نے قبر دے وچوں آواز ماری لبیکا وسعدیکا
یا رسول اللہ سونے میں حاضر ہاں میرے واسطے کی حکم ہے میرے آقا نے فرمایا اے تیرا باپ ہے تین واپس لین واسطے آیا ہے اگر تو واپس آنا چاہنی ہے میں اللہ دی بارگاہ وچ دعا کرنا وا اللہ تینوں دوبارہ زندگی عطا فرما دے گا تو اس بچی نے کی آکھیا عرض کی تھی سونیا میں اپنے رب نو اپنے باپ نالو زیادہ مہربان پایا ہے میں اپنے رب نو اپنے باپ نالو زیادہ مہربان پایا سونیا میں واپس نہیں آنا چاہتی میں اتنے رہنا چاہتی یعنی مکے دے وچ ایک قانون سی ایک رواج سی کہ جس گھر بچی پیدا ہوتی سی وہ دا منہ سیاہ ہو جاتا سی پوس پہ جاندی سی دکھ تے تکلیف والا وہ چہرہ بن جاتا سی پر جدو حضور پاک دے گھر بیٹی آئی ہے تے حضور پاک دی جڑی کنیز ہے دوڑ دی حضور پاک نو مبارک دین واسطے جا رہی ہے کہ سونیا مبارک ہوئے اللہ تعالیٰ نے بیٹی عطا فرمائی تے جدو حضور پاک دے کولے عورت پہنچی مبارک دین واسطے تے دل وچ خیال پتہ نہیں سرکار کی آکھن دے برا بلا آکھن دے یا چنگا سلوک کرن دے کہ جدو انہیں جا کے پیغام دیتا کہ سونیا حضرت خدیجہ نو اللہ نے بیٹی عطا فرمائی ہے کہ سرکار نے نظر فرمائی چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا بیٹی تے اللہ دی رحمت ہوندی ہے بولو بیٹی تے اللہ دی بولو اللہ کے تواڈے تے بھی رحمت ہو جاوے بیٹی اللہ دی سارے بولو بیٹی اللہ دی اللہ اس رحمت والے اشرے دی برکت دے نال تواڈے گھراں وچ بھی رحمت فرمائے تے تواڈے مالاں وچ بھی برکت عطا فرمائے سارے مل کے بولو بیٹی اللہ دی بیٹی اللہ دی اللہ اکبر کبیرہ اور پھر بیٹی اللہ دی رحمت دے سرکار دے چہرے تے مسکراہٹ آ اللہ نے 4 بیٹیاں حضور پاک نو عطا فرمائیاں تے 4 بیٹیاں جوان ہوئیاں 4 بیٹیاں جوان ہوئیاں 4 دیاں شادیاں ہوئیاں بیٹے جیڑے نے بچپن میں وصال فرما کے اللہ دا نظام ہے بیٹے بچپن میں وصال فرما کے بیٹیاں ساریاں جوان ہوئیاں تسا بڑی باری یہ گل سنی ہے ہن گل سن کے سبحان اللہ تسا آکھنی ہے جس ماں دی بیٹی جنتی عورتاں دی سردار ہو گئے جس ماں دی بیٹی جنتی عورتاں دی سردار ہوئے اس ماں دا مقام کی ہوئے جس ماں دی بیٹی حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا میرے آقا دا فرمان کسی جی مرض کیتا سی کہ حضرت فاطمہ جنتی عورتاں دی سردار حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا جنتی عورتاں دی سردار ہے اور جی دی بیٹی دا یہ مقام ہے اس ماں دا پھر کی مقام ہو جی دی بیٹی جنتی عورتاں دی سردار ہے اور یہ بھی گل سنو قیامت والے دن آواز آئے گی حضرت حاجرہ دی سواری آئے گی آواز نہیں آئے گی حضرت سارہ دی سواری آئے گی آواز نہیں آئے گی حضرت مریم دی سواری آئے گی آواز نہیں آئے گی پر جدو حضرت طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دی سواری آئے گی آواز آئے گی او میدان معاشر والیو اپنیاں گردناں جھکا لو اپنیاں نظراں نیویاں کر لو محمد دی بیٹی فاطمہ دی سواری آ رہی ہے او میدان معاشر والیو اپنیاں نظراں جھکا لو اپنیاں گردناں چکا لو اپنیاں نظراں نیویاں کر لو محمد کی بیٹی فاطمہ دی سواری آ رہی اور جی دی بیٹی دا یہ مقام ہے اس ماں دا کی مقام ہو تے جس ماں دا یہ مقام ہے جیڑی حضور پاک دے نکاح وچ چاہیے جس ہن اگلا فیصلہ تو ہاں کرنا بن تو سا کرنی ہے روند نہیں مارنا کلا بندہ ویکھ کے جس بیٹی دا یہ مقام ہے کہ وہ جس بیٹی دا یہ مقام ہے کہ وہ بیٹی جنتی عورتاں دی سردار ہے اس ماں دا کی مقام ہوئے گا تے جس جیڑی ماں حضور پاک دے نکاح وچ چاہیے پھر محمدی ماں دا کی مقام ہوئے گا محمدی ماں دا کی مقام ہوئے گا اچھا کر کے بولو ذرا سبحان اللہ محمدی ماں دا کی مقام ہوئے گا کیونکہ کونین جس دے نائیں حسنین دیو مائیں کونین جس دے نائیں حسنین دیو مائیں
حسنین دیو مائیں تے جی دی بیٹی دا یہ مقام ہے وہ دی ماں دا کی مقام ہوئے گا تے جس دی بی بی دا یہ مقام ہے پھر اس محمد دی ماں دا کی مقام ہوئے گا اور یہ بھی گل یاد رکھیو تو آڑے علم واسطے حضور پاک دی دادی دا نام ہی فاطمہ ہے حضور پاک دی چاچی دا نام ہی فاطمہ ہے حضور پاک دی دادی دا نام ہی فاطمہ حضور پاک دی چاچی دا نام ہی فاطمہ تے حضرت خدیجہ دی ماں دا نام ہی فاطمہ یعنی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ انہاں دی جڑی والدہ ہے حضور پاک دی ساس لگیاں یعنی حضرت خدیجہ دی والدہ حضور پاک دی ساس لگیاں تے حضور پاک دی دادی دا نام ہی فاطمہ چاچی دا نام ہی فاطمہ تے ساس دا نام ہی فاطمہ تے بیٹی دا نام ہی فاطمہ دادی دا نام فاطمہ چاچی دا نام فاطمہ ساس دا نام فاطمہ تے بیٹی دا نام فاطمہ اور پھر جدو امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی شادی ہو گئی پھر آپ نے سارا مال حضور پاک دے قدماں وچ قربان فرما چھڑیا سارا مال حضور پاک دے قدماں وچ قربان فرما چھڑیا اور پھر جدو حضور پاک دے نکاح وچ آئیاں نوکر بھی ہیں نے کنیزہ لونڈیاں بھی ہیں نے پر خدمت آپ ہی کر دیا یہ نہیں کہ نوکرہ کو کام کروایا نہیں جدو حضور پاک آوندے نے خود خدمت فرما دیا انہاں دی ضروریات نو پورا کر دیا نے تے پھر جدو پہلی وحی نازل ہوئی تے سرکار تشریف لے کے آئے تے فرمایا مینوں کمبل اوڑھ دیو کمبل دیو تے جدو پوچھا گیا وجہ کی ہے پھر آپ نے ساری گل سنائی تے پھر آپ نے فرمایا گھبران دی لوڑ کوئی نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں کیوں اللہ تعالیٰ تانوں مایوس نہیں فرمائے گا کیونکہ آپ یتیماں دے سر تے ہاتھ رکھن والے ہو آپ یتیماں دی مدد کرنے والے ہو آپ قرابت داراں دا خیال رکھن والے ہو تے ساری دنیا تو آڈے اخلاق دے گن گاندی ہے منو یقین ہے اللہ تعالیٰ تو انو کلیا نہیں چھٹے گا تو آڈے میں تو آڈے مہربانی فرمائے گا تے پھر آپ نے لے کے حضرت برقہ بن نوفل دے کول گئیاں یہ ساری گل بات سنائی تے فرمایا اے تے وہی فرشتہ ہے جڑا عیسیٰ علیہ السلام دے کول بھی ہوندا رہیا ہے اے تے وہی فرشتہ ہے جڑا موسیٰ علیہ السلام دے کول بھی ہوندا رہیا پھر ایک وقت ایسا بھی آیا کہ حضرت خدیجہ کھانا لے کے حضور پاک دی بارگاہ میں چوندیاں نے حضرت خدیجہ کھانا لے کے حضور پاک دی بارگاہ میں چوندیاں نے پئیاں تے جبریل میرے آقا دی بارگاہ میں آئے سبحان اللہ فرما بڑی سونی گل ہے ایک مل کے بولو یار مل سے حضرت خدیجہ کھانا لے کے حضور پاک دی بارگاہ میں آئیاں تے جبریل میرے آقا دی بارگاہ وچ آئے سونیاں اے حضرت خدیجہ آؤندیاں نے انہاں نوں اللہ بولو سلام پیش فرماؤ حضرت خدیجہ او خوش نصیب عورت ہے جدے اُتے آسمانہ تو سلام آوندا رہا او خوش نصیب حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا جنہوں رب کائنات نے سلام بھیجا وہ کسی نے وزیر اعظم سلام کر لیا بلے بلے کسی نے صدر سلام کر لے آندا بلے بلے کسی نے وزیر سلام کر لے آندا بلے بلے حضرت خدیجہ دا کی مقام ہے جنہوں کائنات رب سلام کا اجاوے پیا حضرت خدیجہ نو رب سلام بھیج داوے انہاں دی پاکی دی کی گل کر سکتے ہیں جنہاں دی پاکی جنہاں دی اشانہ رب کائنات بیان فرماندا وے پیا اور اللہ فرماندا یا نساء نبیے یا نساء نبیو لستن کاحد من النساء او نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح نہیں او نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح بولو تسی عام عورتاں دی طرح نہیں کیونکہ تہاڈا تعلق مصطفیٰ دے نال ہو گیا تہاڈا تعلق مصطفیٰ دے نال ہو گیا وے ہن گھبڑ تساں کرنی ہے او جیڑی بیوی نبی دے نکاح وچ آ جائے او عام عورت دی طرح نہیں ہو سکتی جیڑی بیوی نبی دے نکاح وچ آ جائے او دا رتبہ اعلیٰ او دا مقام اعلیٰ او دی شان اعلیٰ او دی عظمت اعلیٰ او دا مقام اعلیٰ او جیڑا نبی دے نکاح وچ آ جائے او دا رتبہ اعلیٰ ہو جاندا وے تے جیڑا نبی دے نال لگ جائے او دا کی مقام ہوے گا تے جیڑا نبی دے نکاح وچ آوے اللہ فرماندا یا نساء نبی لستن کاحد من النساء او نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح نہیں او جیڑا نبی دے نکاح وچ آ جائے او عام عورت دی طرح نہیں ہو سکتی تے پھر نبی دی مثل کون ہو سکتا ہے
نبی دے ورگا کون ہو سکتا ہے؟ نبی دی مثل کون ہو سکتا ہے؟ اللہ اکبر کبیرہ. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ. کہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ نے 10 رمضان المبارک آپ دا یوم وصال، جدو آپ دا وصال مبارک ہویا سرکار نے دفن کیتا، قبر وچ خود اترے، قبر دے وچ خود اترے اور آپ نے دفن کیتا. جنازہ نہیں پڑھیا گیا، یہ گل یاد رکھے ہونے، جنازہ نہیں پڑھیا گیا کیونکہ وہ جنازے دا حکم نہیں سی آیا. جنازہ نہیں پڑھیا گیا، جنازے دا حکم نہیں سی آیا، وصال فرمایا گیا، سرکار قبر وچ اترے نے، دفن کیتا گیا تے میرے آقا نے بخشش دی دعا فرمائی، بخشش دی دعا فرمائیے. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ پھر جس سال آپ دا وصال ہویا اسی سال نبی پاک دے پیارے چچا حضرت ابو طالب دا وصال ہویا. پھر اس سال نو عام الحزن دا نام دیتا گیا. عام الحزن، غم کا سال. عام الحزن، بولو عام الحزن، عام الحزن، غم کا سال. یعنی حضور پاک نے اس سال نو غم دا سال قرار دیتا کیونکہ حضور پاک دی پیاری بیوی بھی انہاں دا وصال ہو گیا. اور یہ بھی محبت والی گل، جنہ تکرا حضرت خدیجہ حضور پاک دے نکاح وچ رہیاں نے نا، سرکار نے دوجا نکاح نہیں کیتا. یعنی اتنی محبت آپ فرماندے سن. جنہ حالہ حضور پاک نے 9 شادیاں یا 11 شادیاں یا 13 شادیاں کیتیاں نے، لیکن حضرت خدیجہ 25 سال حضور پاک دے نکاح وچ رہی. کنے سال؟ حضور پاک دی عمر بھی 25 سال جدو آپ دا نکاح ہویا ہے. حضرت خدیجہ ماں جی دی عمر 40 سال، ماں جی دی عمر 40 سال. جنیاں حضور پاک دیا بیویاں نے سوائے ایک دے یا وہ طلاق یافتہ سن یا بیوہ سن. جنیاں حضور پاک دیا بیویاں 9، 11 یا 13 ساریاں یا بیوہ سن یا طلاق یافتہ سن. ایک عورت جیڑی ہے جدا نام حضرت عائشہ صدیقہ ہے، ایک کواری سن جنہ نے حضور پاک دا نکاح فرمایا. اور جدو حضرت خدیجہ دا وصال ہویا پھر جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ نے مشورہ کر کے حضور پاک دی بارگاہ وچ پیغام بھیجا تے پھر حضور پاک نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال نکاح فرمایا. تے جڑیاں چھوٹیاں بیٹیاں سن حضرت فاطمہ اور دوسری بیٹی سن انہاں دی جڑی پرورش ہے حضرت عائشہ صدیقہ نے فرمائی. حضرت عائشہ صدیقہ نے آپ کی پرورش فرمائی ہے. اللہ اکبر کبیرہ. تے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم کہ نبی دیا بیویاں مومنہ دیاں ماما نے. پھر حضور پاک حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے وصال تو بعد جانور لے ہوندے انہوں ذبح کر دے، جانور لے ہوندے انہوں ذبح کر کے تے حضرت خدیجہ دی سہیلیاں دے گھر بھی گوشت بھیج دے ہوندے. محبت دا انداز ہے نا، ایک جانور لے ہونا انہوں ذبح کرنا تے او دا جڑا گوشت ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دیاں سہیلیاں وچ بھی تقسیم فرماندے ہن. حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے کہ میں آنی 19 کہ دنیا وچ میرے ورگی عورت کوئی نہیں کہ میں حضور پاک دی محبوبہ بن جاواں، میں حضور پاک دی پیاری بن جاواں. اللہ اکبر کبیرہ. لیکن فرمایا میرے تو بعد اگر حضور پاک کسی نال محبت فرماندے سن تو حضرت خدیجہ دے نال محبت فرماندے ہوندے سن. یعنی بظاہر جیڑی محبت ہے وے وہ ہے وے حضرت خدیجہ دے دنیا تو جان تو بعد بھی میرے آقا انہاں دا ذکر فرماندے ہوندے سن، انہاں دا ذکر فرماندے ہوندے سن اور پھر انہاں دی سہیلیاں دا بھی احترام فرماندے ہوندے سن. حضور پاک دی بارگاہ وچ ایک عورت آ گئی تے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں حیران ہاں، مینوں نہیں آکھیا یہ واسطے کھانا لے کے آ، حالاں میں گھر موجود ہاں، میں گھر موجود ہاں. مینوں نہیں آکھیا حضور پاک نے کہ عائشہ یہ واسطے مہمان واسطے کھانا لے کے آؤ. سرکار آپ ہی اٹھے نے کھانا لے کے اس عورت کے سامنے پیش کیتا. وہ عورت نے کھانا تناول کیتا. جدو اٹھ کے ٹر گئی تو میں پوچھیا سونے بی بی کون ہے جہد واسطے تسی آپ ہی کھانا لے کے آندے ہو پے ہو؟ مینوں حکم نہیں فرمایا، کسی غلام نو حکم نہیں فرمایا، آپ ہی کھانا لے کے آندے ہو پے. یہ عورت ہے کون ہے؟ میرے آقا نے فرمایا یہ میری خدیجہ دی سہیلی ہے. آئے آئے
اے میری ختیجہ دی سہیلی ہے، میرے آقا اتنی محبت فرما دے سن، اتنی محبت فرما دے سن. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. میرے آقا اللہ فرماندا ہے کہ نبی مومنہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے، تے مومنہ دیاں جیڑیاں نبی دیاں بیویاں نے وہ مومنہ دیاں بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں. کیونکہ اماں ختیجہ کی میں کروں کیسے مدح خوانی، اماں ختیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی وہ نانی. اماں ختیجہ کی میں، اگر ذوق ہوئے تو مل کے آخری شعر پڑھ لو. اماں ختیجہ کی میں کروں کیسے مدح خوانی، اماں ختیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی وہ نانی، زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی وہ نانی. اماں ختیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی وہ نانی. فرمایا نبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم کہ نبی مومنہ دیاں جانا